تے میرے آقا و مولا غزوہ خندق تو واپس آن، ہائے ہائے ہائے، اجے حضور ایک طرف سر دھوتا سی تے جبریل پھر آ گئے سن، انہاں کہا حضور اجے ہتھیار تساں اتار دیتے میں تو نہیں اتارے۔ میرے آقا نے فرمایا کیا چاہتے ہو؟ کہا کہ بنو قریظہ کا پہلے فیصلہ کرے جی۔ اجے تو صحابہ سامان بھی نہیں سی اتارے آتے، میرے آقا نے فرمایا بھی صحیح، فرمایا ان اصحابی جہدن، فرمایا میرے جبریل میرے غلامہ بڑی مشقت کردی، پہلے خندق کھودی، پھر مٹی ڈوئی، پھر پیڑ تے پتھر بننے تے 4 نمازاں رسول اللہ دیاں رہ گئیاں سن غزوہ خندق دے موقع تے، زور دی بھی حضور دی نماز قضا ہو گئی، اثر دی بھی قضا ہو گئی، کافر اپنے گھوڑے لے کے خندق دے اس کنارے تے آ گئے، انہاں کہا اسی خندق پار کر کے حضور دے غلامہ تے حملہ کرنا ہے۔ میرے آقا خود بھی پیرا دیندے رہے، تو دین دا کی پیرا دیتا؟ جدوں اوکھا ویلا آیا تو لمحہ پہ گیا؟ حضور خود پیرا دیتا خندق دے موقع تے، حضور نے نہیں فرمایا کہ تسی پیرا دیو میں نماز پڑھا وا، حضور دیا 4 نمازاں رہ گئیاں خندق والے دن قضا ہو گئیاں، سارے صحابہ حضور نال اتنے پیرا دیندے رہے، اوکھا ویلا دین تے آیا حضور خود پیرا دیتا، تو دین دا کی کیتا ہے؟ جدوں اوکھا ویلا آوے تے لو جی سپیکر اتار کے لے جاؤ جی، اے اوکھا ویلا آوے تے لو جی میں جی تقریر نہیں کراں گا، کیوں نہیں کرے گا تو تقریر؟ ایک تھاندار دے کہن تے اسی میلاد بند کر دئیے؟ اے انہوں اگر اتنے بیٹھے آ تو آوے وہ حدیث سناوے جڑی میں سنائی تے میں اتنے بہ جانا میں تقریر کرے حدیث دی۔ اسی دین چھڑ دئیے، اسی بھی کدی تیرے تھانے چاہیا بھئی تو کتنی رشوتاں لیندا، تو کیڑے کیڑے غلط پرچے درج کرنا، تے تو دین تے پابندی لانا چاہنا، انج نہیں ہوئے گا۔ ساڑھے فقیراں تے پھانسی تے پھندے ہوتے بھی کیا اے لبے بام بھی پکارا، سرے دار بھی صدا دی، میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں۔ تم کلمہ پڑھن تو بعد تنخواہی ویکھی یا کلمہ بھی کدی ویکھے ہی؟ بھائی کلمے کا بھی کوئی تقاضا ہے؟ پچھو آرڈر آیا جی، پچھو آرڈر آیا مسیدی سپیکر لا دیو۔ اور ہماری قوم تسی بچے اپنے بچا لے، بچے تسی دیتے ہوندے اسلام نو تو مسجداں دے سپیکر کوئی نہیں سن اترنے، تے اسلام پھر قرض بھی کوئی نہیں رکھدا، انہیں تا کانسٹیبل دا قرض بھی نہیں رکھیا، ممتاز قادری کانسٹیبل ہے، اسلام تے دا قرض کوئی نہیں رکھیا، پوری دنیا ممتاز دے خلاف سی۔ آج بھی کتے ٹی ویاں تے پہ بھونک دین، آج بھی کتے کہندے ہیں جناب تو 3 گستاخ پکڑے گئے تے انہاں دی حمایت وچ کراچی جلوس نکلیا، اوتھے تے ساڈے علماء نے کٹ کٹ کے انہاں نوں بجا دیتا۔ ہاں جی، آج کتے جڑے گستاخ نہ کتا بھی کہنا کتے دی توہین ہے۔ ایک دن میں جیلم دے علاقے تقریر کی تھی تے میں اوتھے گستاخ نوں کتا کہہ دیتا، اے میرے نال ڈرائیور بھی تے سارے گواہ ہن۔ جدو اسی گھر اترے نا نواں کوٹ تو تھانے تو تھلے نماز اجے صبح دی سورج نہیں چڑھیا تے کتا ایک میری گڈی نو پی گیا، کدی ادھروں پی جائے کدی ادھروں پی جائے، میں آکھا ہن ہٹدا ہے، 3-4 فرلانگ وہ نسدا رہیا، کدی ڈرائیور نے کوشش کی انہوں تھلے دین دی پھر بھی وہ تھلے نہ آیا، میں کوئی انہوں ہویا کہ وے کتے نو، میں تقریر کی تھی جیلم، میں کیا گستاخی رسول ہے جب میں کتا کیا، وہ کتا میری گڈی نو پی گیا، آیا نہ اتھے جدوں مسجد دے اگے تے اگے گڈی دے اگے کھڑا ہو گیا، میں سوچا اس کتے نو ہویا کہ پھر میں سوچا میں کہو ہو میں تو گستاخ نو کتا کہہ دیتا، میں کہو کتیا غلطی ہو گئی، تو کتا ٹر پیا کہنے لگا بس میں تانوں یہی دسنا سی اسی گستاخ نے